الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات پاک واسطے ہے جو پوری کائنات کا مالک بھی ہے، خالق بھی ہے، رازق بھی ہے، مشکل کشا بھی ہے، غوث اعظم بھی ہے، دستگیر بھی ہے، لجبار بھی ہے، بگڑیاں بنان تے قادر بھی ہے، بیٹے تے بیٹیاں دین تے قادر ہے، بیٹے تے بیٹیاں دے کے لین تے بھی قادر ہے. درود و سلام امام الانبیاء امام المرسلین سید المرسلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے آقا، سیدہ ام فاطمہ رضی اللہ تعالی عنہ دے بجان، سیدنا حضرت امام حسن و حسین رضی اللہ عنہم اجمعین دے نانا جان، تھوڑے اور میرے دلہ دی بہار سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. عزیز بھائیوں، دوستوں، بزرگوں، پردے دے اندر بیٹھنے والی میری معزز آپ کو بہنوں، اللہ رب العالمین دا سارے اوپر بڑا ہی احسان ہے، بڑا فضل ہے، کرم ہے، کیونکہ اسی رب دے گھر دے اندر قرآن و حدیث دی بات سنن واسطے بیٹھے ہوں.
رب کبریا دی قسم ہے تسی خوش نصیب ہو، بھاگا والے ہو، مقدرہ والے ہو، قسمتاں چنگیاں نہیں تھوڑیاں نہیں تے اکثریت دے اندر دیکھنے دے اندر نظر آ رہا ہے لوگ بازارہ کی زینت بنی بیٹھے نہیں، کوئی پرواہ کوئی نہیں، فجر دی اذان ہوئے تے بستر تے، ظہر دی اذان ہوئے تے کام تے، عصر دی مغرب دی کام تے گزار کے تے عشاء ٹی وی اگے بیٹھ کے یا یارہ دوستاں دے نال بیٹھ کے وقت نو گزار دیتا جاتا ہے۔ تسی قسمت والے ہو، تسی رب دے گھر آ بیٹھے ہو قرآن و حدیث دی بات سنن واسطے۔ اللہ کو دعا فرمانا اللہ پاک دی ذات جس طرح آج اسی مرکز محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر کٹھے بیٹھے ہیں، اسی طرح اے میرے اللہ سانو جنت الفردوس دے اندر بھی نبی پاک علیہ السلام دے گوانی اسی طرح کٹھے آدھر اٹھائے۔ عزیز بھائیو دوستو، آج دا پروگرام میرے بڑے پیارے دوست بلکہ میرے حفظ القرآن دے ساتھی تھوڑے اسے مسجد خطیب اور مدرس فاضل نوجوان حضرت مولانا قاری ظفر اقبال ربانی صاحب اور میرے دوسرے حفظ دے ساتھی محترم جناب ایسے مسجد مدرس حافظ محمد شفاقت صاحب انہاں دی دعوت تے حاضر ہویا اور انہاں دے نال انہاں دے رفقا، انہاں دے رشتہ دار عزیز و قارب، انہاں دے والد گرامی محترم جناب شوکت صاحب، اللہ پاک دی ذات سب دا آنا قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ اور اسی طرح میرے استاد القرآ، میرے استاد محترم استاد القرآ، میرے ناظر نورانی قیادے تو لے کے حفظ القرآن تک میرے استاد محترم جناب قاری عبدالرحمن صاحب، میں انہاں دی موجودگی دے اندر یقیناً بات نے سبق کی سناواں گا اور اللہ کو دعا ہے اللہ پاک دی ذات اے میرا سبق سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے نجات کا ذریعہ بنائے۔ اور میرے استادہ دیا دعاواں سب تو پہلے اللہ کا فضل تے کرم، ماں باپ دیا دعاواں، استادہ دیا دعاواں، یارہ دوستہ رشتہ دارہ دیا دعاواں دے نال اللہ پاک دی ذات نے قرآن و حدیث دی دولت دے نال مالا مال کیتا۔ اللہ کو دعا ہے اللہ پاک دی ذات سانو قرآن و حدیث سمجھ کے اور اللہ عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ اور میرے استاد محترم قاری عبدالرحمن صاحب دے علم و عمر دے اندر اللہ اضافہ فرمائے، حاسدین دے حسد کو بچائے، شیطان دے شر کو بچائے، شیطان یہ شرارتہ کو بچائے۔ اور اسی طرح محترم جناب قاری القرآن قاری عطا الرحمن محمدی صاحب، میرے بھائی حافظ فہیم الرحمن صاحب، اللہ سب دا آنا قبول و منظور فرما کے نجات کا ذریعہ بنائے۔ عزیز بھائیو دوستو، ذرا دوار دے نال ٹیپ لگا کے ذرا اگے کیوں جو ٹیپ نہ لاؤ، ٹیپ چھاڑ کے ذرا سامنے آؤ۔ للکار شہید نوجوان نہ دے دلہ دی درکت خطیب پاکستان شیر اہل حدیث حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب انشاءاللہ چند منٹا دے اندر پالے کول پہنچ جان گے اور خصوصی خطاب انہاں دا ہی ہوئے گا انشاءاللہ۔ انہاں دے آن تک چند اللہ دے قرآن دی آیتاں اور نبی پاک علیہ السلام دا فرمان پالے سامنے رکھنا چاہنا۔ عزیز بھائیو دوستو،
جو آج میں ہمارے سامنے اور اپنے استاد محترم کے سامنے سبق سنانا چاہنا وہ کیا ہے دکھا کا علاج. آج ہر کوئی بندہ پریشان نظر آ رہا ہے, مصیبتاں دے اندر ہے, تکلیفاں دے اندر نظر آ رہا ہے, ازمائشاں دے اندر, آفتاں دے اندر, بیماریاں نے گھیریا پہ ہے, کاروبار بھی ہے لیکن ایسی زبان دے اتے الفاظ نے کام نہیں چلتا, پریشانیاں نے, چیز موجود بھی ہے, پیسے بھی کول نے, لیکن پھر بھی پریشانی کا ہی سامنا کرنا پڑتا ہے. کی وجہ ہے؟ آؤ اللہ کے قرآن کو پوچھ لئیے. اللہ کا قرآن اور نبی پاک علیہ السلام کا فرمان سارے واسطے حق ہے اور سچ ہے. جس بندے نے اللہ کے قرآن اور نبی پاک علیہ السلام کے فرمان کو سینے دے نال لگا لیا, رب کی بریاد کی قسم ہے, وہ دی دنیا بھی بہتر ہے اور دی آخرت بھی بہتر ہے. آج سارے تے پریشانیاں, مصیبتاں, تکلیفاں, ازمائشاں, دکھاں دے اندر اسی مبتلا کیوں ہاں؟ آؤ اللہ دے قرآن کو پوچھئے. اللہ رب العالمین دا قرآن ارشاد فرما رہے ہیں, اللہ پاک دی ذات فرماتے ہیں وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَیْدِیکُمْ وَیَعْفُو عَن کَثِیر. اللہ پاک دی ذات فرماتے ہیں اے دنیا جہان والے ہو, جیڑیاں تھوڑے دے مصیبتاں آئیاں نے, جیڑیاں تھوڑے دے پریشانیاں آئیاں نے, تکلیفاں دے اندر تسی مبتلا ہو, دکھاں دے اندر تسی مبتلا ہو, کی وجہ وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَیْدِیکُمْ. تھوڑے ہتھاں دی کمائی ہے میرے ویر میرے برادر. جڑیاں تکلیفاں دا سانو سامنا کرنا پیندا ہے, جڑیاں پریشانیاں دا سامنا کرنا پیندا ہے, جڑے دکھاں دے اندر اسی مبتلا ہوا, اسی آج اپنے گریبان دے اندر تے جھانکیے, سوچئے کی وجہ. اللہ پاک دی ذات فرما رہے ہیں وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَیْدِیکُمْ وَیَعْفُو عَن کَثِیر. اللہ پاک دی ذات فرماتے ہیں جڑیاں پریشانیاں آندیاں نے, تکلیفاں آندیاں نے, مصیبتاں آندیاں نے, ازمائشاں دا سامنا کرنا پیندا ہے, بے موسمی بارشاں دا سامنا کرنا پیندا ہے, طوفان آندے نے, زلزلے آندے نے, سیلاب آ جاندے نے. اللہ پاک دی ذات فرماتے ہیں تمہارے ہتھاں دی کمائی ہے وَیَعْفُو عَن کَثِیر. اللہ پاک دی ذات فرماتے ہیں جدو میرے تو دور ہو جاؤ گے تے تکلیفاں بھی آ گیا, جدو تسی میرے تو دور ہو جاؤ گے بے موسمی بارشاں بھی پہ گیا, سیلاب بھی آن گے, سلسلے بھی آن گے, تکلیفاں دے اندر بھی مبتلا ہو جاؤ گے. جدو اللہ دے نزدیک آ جاؤں گے وَیَعْفُو عَن کَثِیر. اللہ پاک دی ذات دے درگزر کرنے والے نے, اللہ پاک دی ذات دے معاف کرنے والے تھے. میرے ویر میرے برادر, قرآن دا دوسرا مقام نوٹ فرمایا تھے. اللہ پاک دی ذات فرماتے ہیں وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. اللہ پاک دی ذات فرماتے ہیں وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ. اٹھواڑے پہ جڑے چھوٹے چھوٹے حساب آندے نے, بے موسمی بارشاں آندیاں نے, تکلیفاں دے اندر تسی مبتلا ہو جاندے ہو, ازمائشاں دے اندر, بیماریاں دے اندر, زلزلیاں دے اندر, سیلاب آ جاندے نے. وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ. چھوٹے چھوٹے عذاب نے اس وجہ تو تھانوں مبتلا کری دے دون العذاب الاکبر لعلہم یرجعون. تسی بڑے عذاباں کو بچ جاؤ, تسی بڑیاں پریشانیاں کو بچ جاؤ, جہنم دے
حساب کو بچ جاؤ قبر دیا سختیاں کو بچ جاؤ پل صراط دیا سختیاں کو بچ جاؤ میدان حشر دیا سختیاں کو بچ جاؤ میرے ویر میرے برادر آج اس معاشرے دے اندر سانو اینا چھوٹے عذابہ کو عبرت لینی چاہیے میرے ویر میرے برادر جیرا بندہ اینا چھوٹے چھوٹے عذابہ کو عبرت پکر لے دے اللہ پاک دی ذات بڑے عذابہ کو بچا دے گا اگر آج اسی اپنی من مرضی کر کے اپنی زندگی دے یا آپ کو گزار دے ہوئے جو دل کرے وہ کام کر لئیے جو دو دل کرے نماز پڑھ لئیے جو دو دل کرے نماز نو چھاڑ دے جو دو دل کرے قرآن دی تلاوت کر لئیے جو دو دل کرے قرآن نو چھاڑ دئیے میرے ویر میرے برادر تے پھر اللہ پاک دی طرفوں پریشانیاں ہی آنیا مصیبتہ دا سامنا کرنا پے گا لیکن سانو اینا چھوٹے چھوٹے عذابہ کو عبرت پکر کے بڑے عذابہ کو بچنا چاہیے میرے ویر میرے برادر سے قرآن تا تیسرا مقام نور فرمایا دے اللہ پاک دی رات فرماتے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا اللہ پاک دی ذات فرماتے ہیں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا اسی انہاں دی معیشت نو انہاں دی زندگی نو تنگ کر دواں گے کنہاں دی وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي جنہاں نے سارے ذکر کو منہ پھیر لیا جنہاں نے نماز نو چھاڑ دیتا جنہاں نے قرآن دی تلاوت کرنی چھاڑ دیتی جنہاں نے اللہ دے ذکر تو منہ پھیر لیا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا اللہ پاک دی راہ فرماتے نے اسی انہاں دی معیشت نو تنگ کر دواں گے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی راہ فرماتے نے اسی انہاں لوگاں نو اندھیا کر کے اٹھاواں گے قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا جو لوگ کہہ گیا میرے اللہ آج اپنے کول بلا کے اکھا دی بنائی ختم کر دیتی اللہ پاک دی ذات فرمان گے قَالَ كَذَلِكَ آتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى اللہ پاک دی ذات فرمان گے دنیا دے رہتے ہویا قرآن دیا تلاوتاں نو تو جھٹلاندہ رہیا دنیا تے رہتے ہویا نمازاں ترک تو کردا رہیا دنیا تے رہتا ہویا قرآن کو پسے پشت تو ڈالدا رہیا میرے نبی پاک علیہ السلام تو میرے نبی پاک علیہ السلام دے فرمان تو منہ پھیردا رہیا جس طرح تو دنیا تے رہ کے میرے ذکر تو منہ پھیر لیا آج میں تیرے تو منہ پھیر لیا میرے ویر میرے برادر جس دن اللہ پاک دی ذات تو سوا اللہ پاک دی ذات تو سوا ساڈا تے ایمان ہے دنیا تے بھی اللہ پاک دی ذات ساڈیاں دعاواں نو قبول کر دینے آخرت دے اندر ہی رب دی ذات نے سارے تے کرم کرنا ہے اللہ پاک دی ذات نے سارے تے اپنی رحمتاں دا نزول کرنا ہے جس دن رب نے تیرے تو میرے تو منہ معاذ اللہ معاف کرے منہ پھیر لیا تے اسی کیڑے پاسے جاواں گے اسی کیڑے پاسے ٹکرا ماراں گے میرے ویر میرے برادر آج سارے تے پریشانیاں آندیاں نے تکلیفاں آندیاں نے سارے ہتھاں دی کمائیے لیکن اس دا حل بھی اللہ پاک دی ذات نے اپنے قرآن دے اندر رکھیا ہے اس دا حل کیے آؤ اللہ دے قرآن دا چوتھا مقام نوٹ فرمایا جے اور پریشانیاں دا حل دکھا دا حل بھی نوٹ کر کے لے جایا جے اللہ کو دعا کریا کرو اے میرے اللہ ساریاں پریشانیاں ختم کر دے ساریاں مصیبتاں نو
سارے دکھاں نو سکھاں دے اندر بدل دے، ساریاں بیماریاں نو سکون اور چین دے اندر بدل دے، ساریاں تکلیفاں نو ختم کر دے میرے اللہ، سارے تے اپنی خاص رحمت نزول کر دے میرے ویر میرے برادر نے قرآن دا چوتھا مقام نوٹ فرمایا جے الا بذکر اللہ تطمئن القلوب، جے چاہتے ہو نا سکون مل جائے، جے چاہتے ہو ساڑھے تے رب راضی ہو جائے، جے چاہتے ہو ساڑھیاں تکلیفہ ساڑھے دکھ ختم ہو جان، ایک دکھ ختم ہوتا ہے دوسرا کو تیار، ایک پریشانی ختم ہوئی دوجی تیار، جے چاہتے ہو اللہ پاک دی ذات ساڑھیاں پریشانیاں ختم کر دوے تے پھر اللہ کا ذکر کرنا شروع کر اللہ پاک دی ذات فرمان دے نے الا بذکر اللہ تطمئن القلوب، دلاں نو چین چاہندے ہو تے اللہ دا ذکر کرنا شروع کر دیو، الا بذکر اللہ تطمئن القلوب، دکھاں نو سکھاں دے اندر بدلنا چاہندے ہو تے اللہ دا ذکر کرنا شروع کر دیو، تکلیفاں نو دور ختم کرنا چاہندے ہو الا بذکر اللہ تطمئن القلوب، ہر پریشانی دا حل رب دا ذکر ہے، اسی طرح اللہ پاک کی ذات نے دوسرے پارے دے اندر ارشاد فرمایا، اللہ پاک نے قرآن دا پنجواں مقام نور فرمایا جے اللہ پاک دی ذات فرماتے نے فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون، اللہ پاک دی ذات فرماتے نے تسی مینوں یاد کرو تے میں تھانوں یاد کراں، تسی مینوں یاد کرو فاذکرونی تسی میرا ذکر کرو اذکرکم میں تھانوں یاد کراں، تے اللہ پاک دی ذات فرشتیاں دی جماعت دے اندر بندے تیرا میرا ذکر کرے گا، جدو اسی اپنے رب نو یاد کریں گے، جدو پنجوں وقت دی با جماعت نماز ادا کریں گے مسجد دے اندر آ کے، جدو اسی قرآن دی تلاوت کریں گے، جدو اسی اللہ اور اس کے رسول دے احکامات دے اپنے عمل کریں گے تے پھر تیرا میرا رب سانو یاد کرے گا، اللہ پاک دی ذات فرماتے ہیں فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون، اللہ پاک دی ذات فرماتے ہیں تسی مینوں یاد کرو میں تھانوں یاد کراں گا، واشکرونی تسی میرا شکر ادا کرو، ولا تکفرون کفر نہ کریا جے میریاں نہ کفریاں نہ کریا جے میرے تو دور نہ ہویا جے، جتنا تسی میرے قریب آؤ گے اتنا میں تھوڑے قریب آواں گا میرے ویر میرے برادر، نبی پاک علیہ السلام جو تے اللہ پاک دی ذات نے قرآن اتار کے سانو دس دیتا پریشانیاں دا حل کیے اللہ دا ذکر ہے، پریشانیاں دا حل کیے اللہ دا ذکر کرنے دے اندر ہی اللہ پاک دی ذات پریشانیاں ختم کر دیتا ہے، اسی طرح قرآن دا پنجواں مقام میں فرمایا جے اللہ پاک دی ذات فرماتے ہیں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، اے لوگو جڑے تسی ایمان دا دعویٰ کردے ہو استعینوا میرے کولوں مدد طلب کرو، پریشانی آ گئی تکلیف آ گئی مصیبت آ گئی کوئی بیماری دے اندر انسان مبتلا ہو جاتا ہے، بچے تے بچیاں دے رشتے نہیں ہو رہے تے رب کولوں مدد مانگ، کوئی بھی پریشانی آ جائے تے رب دے گیا کہ تو جھک جا اللہ تیریاں پریشانیاں ختم کر دے گا، اللہ کولوں مدد دے طلب کر استعینوا مدد طلب کرو، اللہ پاک دی ذات فرماتے ہیں بالصبر صبر دے نال صبر دا مظاہرہ کرنا ہے، بے صبری نہیں کرنی، اے نہیں کہنا اے میرے اللہ اے میرے تے پریشانیاں آنی سال انسان کی کرد ہے ایک پریشانی دے اندر مبتلا ہویا دوسری پھر پریشانی آ جائے تے پھر آخر کار انسان کہتا ہے میرے اللہ میرے تو ایتھو چوکی لے میرے موت ہی آ جائے، یہی گل ہے یہی بندہ کہتا ہے نا اللہ تو چوکی رہا میرے تے پریشانیاں پہنی ہیں، لیکن میرے بھائیوں میرے دوستوں بزرگوں ایسیاں دعاواں نہیں منگی دیاں
اگر تو موت منگنی ہے تے شہادت دی موت مانگ. نبی پاک علیہ السلام دعا کریا کر دے اے میرے اللہ میرے اپنے راستے دے اندر شہید کر دے پھر زندہ کر دے پھر شہادت دا رتبہ دے دے. اسی طرح میرے نبی پاک علیہ السلام نے پیارے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اللہ کو دعا کریا کر دے اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا واجعل موتی بالد رسولکا. اے میرے اللہ میرے رزق بھی عطا فرما اور میرے موت دے کے شہادت دی موت نصیب فرما. اور فرمایا واجعل موتی بالد رسولکا اور نبی پاک علیہ السلام نے سونے شہر مدینے دے اندر موت نصیب فرما. اللہ کو موت چنگی منگنی چاہیے. اللہ کو کلمے والی موت منگنی چاہیے. اللہ کو سجدے والی موت منگنی چاہیے. اللہ کو قرآن پڑھتے موت منگنی چاہیے. اللہ کو حج عمرہ کرتے موت منگنی چاہیے. اللہ کو قیام دی حالت دے اندر موت منگنی چاہیے. اللہ کو قرآن و حدیث دیا باتاں پڑھتے اور سنتے سناتے اللہ کو موت منگنی چاہیے. شہادت دی موت منگنی چاہیے. اے کہ بندہ دنیا دی تکلیفاں کو تنگ آ کے مصیبتاں کو تنگ آ کے پریشانیاں کو تنگ آ کے دکھاں کو تنگ آ کے وہ اپنی اولاد کو تنگ آ کے تے آگے کہے اے اللہ تو میرے اس تے جگہ چوکی رہ. بھائیو دوستو ایسی موت نہیں رب کو منگنی چاہیے. بھائیو دوستو دنیا میں بھی انسان پریشان ہے. اگر اسی اللہ کو ایسی موت منگیے اے اللہ تکلیفات دیتی ہیں پریشانیاں دیتی ہیں اس کو جگہ تم چک لے اللہ نہ کرے اللہ نہ کرے موت آ جائے اسے الفاظ دیتے اسے الفاظات موت آ جائے تے قبر دے حساب دے اندر کوئی شک نہیں. جہنم دے حساب دے اندر کوئی شک نہیں. پل سرات دیا سختیاں دے اندر کوئی شک نہیں. جیسے حالت دے اندر دنیا تو رخصت ہو جائے کیا آگے چین ملے گا؟ کیا آگے سکون ملے گا؟ نہیں ملے گا. کیونکہ دنیا دیا تکلیفہ کرو بے صبری دا مظاہرہ کرتے ہویا اللہ دے نال گلے شکوے کرتے ہویا معاذ اللہ ثم معاذ اللہ بڑے بڑے الفاظات دے نال پکارتا ہویا اللہ کو اس نے موت منگی ہے ایسے بندے کو اگے بھی چین نہیں ہوئے گا. اللہ کو ایسی موت منگیا کرو جس طرح حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے موت منگی. اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا واجعل موتی وبلد رسولکا. اے میرے اللہ میرے موت دے تے شہادت دی موت دے اللہ موت دے تے نبی پاک علیہ السلام دے سونے شہر مدینے دے اندر موت نصیب فرما. اللہ کو اے دعا کرنی چاہیے تے جو ایسی موت آ جائے تے پھر اللہ پاک دی ذات بھی ادھر انسان دی روح قبض کرنے واسطے فرشتے آ جاندے نے تے اللہ پاک دے کول جدوں جاندے نے اللہ پاک دی ذات فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ. اے جان میں تیرے تے راضی ہوں میں تیرے تے راضی ہو گیا مطمئن ہو گیا. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی فی عبادی وادخلی جنتی. جدو رب کو چنگی موت منگی ہے نا تے پھر رب دی ذات بھی راضی ہو جائے اللہ دی ذات بھی مطمئن ہو جاتا ہے اور مطمئن ہو کے رب دی ذات کہے گا فادخلی فی عبادی اے میرے بندے داخل ہو جا وادخلی جنتی میری جنت دے اندر داخل ہو جا. اگر انسان دنیا کے تکلیفہ دے اندر دنیا دے دکھا دے اندر مبتلا ہو کے رب دے نال گلے شکوے کر کے تے اللہ کو موت منگے
میرے بھائیو دوستو ایسی موت نہیں منگنی چاہیے، موت منگے تے رب کو شہادت دی موت منگنی چاہیے میرے ویر میرے برادر نے۔ اسی طرح نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، آقا فرماتے ہیں جیڑا بندہ پریشانی دی حالت دے اندر ہے، مصیبت دے اندر پھنس گیا ہے، تکلیف دے اندر پھنس گیا ہے، دکھاں دے اندر مبتلا ہو گیا ہے، پریشانیاں دا سامنا کرنا پہ گیا ہے، ازمائشاں دے اندر مبتلا ہو گیا ہے، تو اس نو کی کرنا چاہیے؟ وضو کر کے 2 نفل ادا کرے، وضو کر کے 2 نفل ادا کرے، سجدے دے اندر پہ جائے تے رب نو منائے، اپنی اکھاں دے اندروں آنسو دے قطرات نکالنے شروع کر دے، رونا شروع کر دے، اے میرے اللہ میں نو معاف کر دے، میری تکلیفہ ختم کر دے، میری پریشانیاں ختم کر دے، میری مصیبتاں ختم کر دے، اے میرے اللہ میرے تے راضی ہو جا۔ نبی پاک علیہ السلام دے جدو پریشانی آیا کر دی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کیا کر دے، یا ایتا بلال کم بالصلاۃ، اے بلال اذان دو تیسی نماز ادا کریے، اللہ پاک دی ذات ساری پریشانیاں تے مصیبتاں ختم کر دے گا۔ بھائیو دوستو آج اسی کلمہ نبی پاک علیہ السلام دا پڑھیا ہے، کلمہ پاک پیغمبر علیہ السلام دا پڑھیا، زبان تو ہے بھی کہنے اسی بڑے عاشق رسولہ محبت رسولہ، سانو نبی پاک علیہ السلام دے نال بڑی محبت ہے، لیکن کام اسی اللہ اور اس دے رسول دیا نافرمانیاں دے اندر ہی کر دے جا رہے ہیں۔ نبی پاک علیہ السلام نے دے فرمایا کوئی پریشانی آئے وضو کر کے 2 نفل ادا کرنا تیرا کام ہے، پریشانیاں رب دی ذات تیریاں ختم کر دے گا۔ آج اسی فرض ہی نہیں ادا کرتے، نفل تے دور دیتا ہے، آج اسی فرض ہی نہیں ادا کرتے، نفل تے دور دی بات ہے نا، نفل تے مقدرہ دے نال۔ بھائیو دوستو اگر چاہتے ہو ساریاں پریشانیاں ختم ہو جان، ساریاں تکلیفہ ختم ہو جان، ساریاں مصیبتہ ختم ہو جان، اگر ماں باپ چاہتے رہے سارے بیٹیاں دے اچھے رشتہ دا بندوبست ہوئے، اللہ دی قسم اٹھا کے کہہ رہا تے پھر تہجد دی نماز پڑھنی شروع کر دے، پھر تہجد دی نماز پڑھنی شروع کر دے۔ جو لذت رب دی ذات نے تہجد دی نماز دے اندر رکھی ہو کدھر دے رکھی؟ اللہ پاک دی ذات پہلے آسمانوں پہ اس وقت آئے ہوتے ہیں پچھلے ٹائم، اللہ دی ذات خود کہہ رہے اے میرے بندے میرے کو مانگتے سے، میرے کو اپنے رزق دا سوال دے کر، میرے کو اپنے رزق دے اندر برکت واسطے سوال دے کر، پریشانیاں دور کروانا چاہتے ہیں میرے کو مانگتے سے، اپنے بیٹے دے رشتے اچھے لینا چاہتے ہیں میرے کو مانگتے سے، لیکن اس وقت اسی یا موبائل دے اتے گپ شپ لگ رہی ہوتی ہے، یا فلم دیکھی جا رہی ہوتی ہے، یا اس وقت نیندرہ پوریاں ہوتی ہیں، تے پھر گلے شکوے رب دے نال کیتے جانے، اللہ پریشانیاں واسطے میں ہی تینوں لبیا، تکلیفاں واسطے میں ہی تینوں لبیا، اللہ اس کو چنگا دے میں موت بھی تو دے دے۔ بھائیو دوستو اللہ دی ذات، اللہ دی قسم ہے، میرا یقین ہے اپنے رب نے، میرا رب اپنے بندے نو او دی طاقت تو بات کے اس کو تکلیف کی دے، میرا رب اپنے بندے نو اس دی طاقت تو بات کے اس کو پریشانی دے اندر مبتلا نہیں کرتا۔ آج کوئی پریشان ہے، مقروض ہو چکے ہیں، تہجد ہے اٹھ کے تو رب کو دعا کر، ویکھی اللہ دی ذات تیرے واسطے اوتھوں تینوں رزق دے گا جتے تیرا ذہن بھی نہیں جائے گا۔ آج ایسے ہی اللہ دے
صحیح. اسی طرح نبی پاک علیہ السلام نے کل ایک بی بی آ جاتی ہے, آگے کیا دیا اللہ دے رسول علیہ السلام, میرا خاوند اللہ کو چلا گیا, فوت ہو گیا, میرے چھوٹے چھوٹے بچے نے, میں بڑی پریشان ہاں, میں بڑی مصیبت دے اندر ہاں, میں بڑی تکلیفہ دے اندر ہاں, میں بڑی پریشانیاں دے اندر مبتلا ہاں. میرے محبوب علیہ السلام نے اس آن والی نو دسیا, اے آن والی کون ہے؟ ابو سلمہ ماجی ام سلمہ نبی پاک علیہ السلام دے کول آیا, آکے کہندیاں نے اللہ دے رسول علیہ السلام میں پریشانی دے اندر ہاں, میں مصیبت دے اندر ہاں, میں تکلیفہ دے اندر ہاں, میرے چھوٹے چھوٹے بچے نے, کمان والا کوئی نہیں, ابو سلمہ دنیا کو رخصت ہو گئے. نبی پاک علیہ السلام نے ام سلمہ نو ایک وظیفہ دسیا, اور وظیفہ کیے نبی پاک علیہ السلام نے بتلایا. آقا فرماتے ہیں اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اے آنواری, اے وظیفہ کرنا تیرا کام ہے, رب تیرے واسطے بہتری دے معاملے کر دے. اے وظیفہ کرنا تیرا کام ہے, اللہ تیرے واسطے آسانی دے راستے کھول دے. اے وظیفہ کرنا تیرا کام ہے, اللہ تیری پریشانیاں نو, تیرے دکھاں نو سکھا دے اندر بدل دے گا. ماجی ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے دن رات اس وظیفے کو کثرت دے نال پڑھنا شروع کر دیتا. میرے ویر میرے برادر اس وظیفے دا ذرا ترجمہ بھی نوٹ فرمایا جے. نبی پاک علیہ السلام نے فرمایا, آقا فرماتے ہیں اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. جیڑا بندہ کثرت دے نال وظیفہ پڑھتا ہے نا, ادا ترجمہ پتہ کی, اے میرے اللہ جیڑی میرے تے مصیبت آئی ہے نا, اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا, اللہ میں اس مصیبت دے صبر بھی دے دے, اور اس تے بدلے دے اندر اچھا نیک البدل بھی عطا کر دے. جو نبی پاک علیہ السلام نے نا ماں سلمہ رضی اللہ تعالی عنہ نے وظیفہ دسیا, تے ماں جی دن رات کثرت دے نال اس وظیفے نو پڑھدیاں جا رہی نے, لیکن اے بھی سوچ دیا پئیاں نے ابو سلمہ تو بد کے کیڑا ہو سکدا ہے. ابو سلمہ تے بڑے اچھے اخلاق دا مالک سی, ابو سلمہ تے بڑے اچھے رویے والا سی, کدی ساڈے اندر کوئی ناراضگی کدی بھی نہیں ہوئی سی. ابو سلمہ تو بد کے کیڑا ہو سکتا ہے, لیکن ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے وظیفہ کرنا شروع کر دیتا. ادھر اللہ پاک دی ذات نے جدو ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ عدت تو فارغ ہویا, ادھر اللہ پاک دی ذات نے نبی پاک علیہ السلام دے نال نکاح دا حکم جاری کر دیتا. تے جدو نبی پاک علیہ السلام دے نال ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہ دا نکاح ہو گیا, تے پھر سوچ دیا نے, پھر آدیاں نے اس کلمے دی برکت دی وجہ تو, اس کلمے دی فضیلت دی وجہ تو رب دی ذات نے میرے نصیبہ دے اندر آمنہ دے نال پیغمبر حسن و جمال رکھ دیتے سن, اس کلمے دی وجہ تو. بھائیو دوستو پڑھو تے سے اللہ دے ذکر دی طرف آؤ تے سے. نبی پاک علیہ السلام نے فرمان دے اپنے عمل دے کرو. اسی طرح نبی پاک علیہ السلام نے پیارے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نے بیان کر دینے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا, آقا فرمانے نے عبداللہ بن قیس رضی اللہ آخری حدیث ماشاءاللہ, آخری حدیث سنا اور اپنی بات کو ختم کرا. ماشاءاللہ
وہاں دا شاہ دوست دی کی سام اللہ مزید عزت اسم اللہ نوالے میرے پائے حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ کو اس حدیث تراوی نے یاد کر دے میں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا آقا فرماتے نے اے عبداللہ بن قیس رضی اللہ تعالیٰ عنہ کیا تو میں جنت دے خزانے دے وچ خزانہ نہ دسا نبی پاک علیہ السلام دا پروانہ بول کے کہندا ہے کیوں نہیں اللہ دے رسول علیہ السلام ضرور دسو نبی پاک علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا عمل دیا سی قالوا سمعنا وقالا سنیا تے عمل کرنا شروع کر دیتا لیکن آج اسا نبی پاک علیہ السلام دا کلمہ بھی پڑھے ہے اپنے آپ کو عاشق رسول بھی کہنے اپنے آپ کو نبی پاک علیہ السلام نے محبت دا اظہار بھی کر دیا لیکن کام اسی اپنی من مرضی دے کر دے جا رہا میرے ویر میرے برادر ایسا کلمہ پڑھنے دا کوئی فائدہ نہیں جب تک اسی اللہ اور اس کے رسول دے احکامات کے عمل نہیں کریں گے ساریاں تکلیفات سارے دکھ تے ساریاں پریشانیاں ختم نہیں ہون گیا بہرحال میں دس رہا نبی پاک علیہ السلام نے پیارے صحابی حضرت عبداللہ بن قیس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نے کیا اے عبداللہ بن قیس کیا میں تھانوں جنت دے خزانے دے وچ خزانہ نہ دسا نبی پاک علیہ السلام دا پروانہ بول کے کہتا ہے کیوں نہیں اللہ کے رسول علیہ السلام ضرور دسو کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہو لا حول ولا قوت الا باللہ کتنا کو ٹائم لگا کتنا کو ٹائم لگا اس وظیفے دو تین سیکنڈوں کی بڑی مشکل ہے لا حول ولا قوت الا باللہ دی بہت زیادہ فضیلت ہے پہلی فضیلت جنت دے خزانے دے وچوں ایک خزانہ دوسری بات آقا فرماتے نے لا حول ولا قوت الا باللہ دا معنی نوٹ فرمایا دی انسان کوئی نیک عمل کرتا ہے نا نماز ادا کرتا ہے تہجد دی نماز ادا کرتا ہے فرائض نو انجام دیندہ ہے قرآن کی تلاوت کرتا ہے حج عمرہ کرتا ہے ثقافتہ کرتا ہے یتیمہ مسکینہ دے نال بیوہ عورتہ دے نال تعاون کرتا ہے اگر کوئی بھی نیک عمل کرتا ہے نبی کی بنیاد کی قسم ہے اللہ کی توفیق دینا کرتا ہے اگر کوئی بندہ گناہ کو بچتا ہے شرابی شراب پین کو بچ جاتا ہے زانی زنا کرنے کو بچ جاتا ہے ڈاکو ڈاکہ مارنے کو بچ جاتا ہے چور چوری کرنے کو بچ جاتا ہے بدکار بدکاری کرنے کو بچ جاتا ہے اپنے آپ سے فخر نہ سمجھے بلکہ اللہ دے کے آگے اپنی جبینے نیاز کو جھکائے اللہ تو میں نے شراب پین کو لو بچا لیا اللہ تو میں نے زنا کو لو بچا لیا ہے اللہ تو میں نے بدکاری کو لو بچا لیا ہے اللہ تو میں نے بڑے کلمہ کو لو بچا لیا ہے بڑی محفلہ کو لو ربا تو میں نے بچا لیا ہے میرے بھائی اور دوستو لا حول ولا قوت الا باللہ دا معنی ہے کوئی بندہ نیکی کرتا ہے کہ اللہ دی توفیق دے رہا ہے گناہاں کو بچ جائے کہ رب دی توفیق دے رہا بچ ایسے ہی بس نہیں 99 بیماریاں دا علاج لا حول ولا قوت الا باللہ دے اندر رکھا گیا سب تو چھوٹی بیماری جیڑی آج تیرے میرے تے گزر رہی ہے مصیبت دکھا پریشانیاں دے اندر اسی گزار رہے ہیں آج اسی اپنی زبان دے اندر لا حول ولا قوت الا باللہ دا ورد کرنا شروع کر دیں یہ اللہ کی قسم ہے تیریاں میریاں پریشانیاں تیریاں میریاں تکلیفاں تیریاں میریاں بیماریاں ختم ہو جائیں تیرے میرے دکھ رب سکھا دے اندر بدل دے گا لا حول ولا قوت الا باللہ یہ بندہ پڑھتا ہے اللہ پاک دی ذات او دی نا امیدیاں ختم کر دیندا ہے
بندہ نا امید ہو جاتا ہے۔ ایک دن دعا کی تھی، 2 دن کی تھی، 3 دن کی تھی، رب کے سنتا ہی استغفر اللہ سبحان، نا امید ہو گیا۔ لا حول ولا قوت الا باللہ کا وظیفہ اپنی زبان تے تو جاری رکھ، اللہ تیری نا امیدیاں ختم کر دے گا۔ اسی طرح جڑا کوئی بندہ چاہتا ہے اللہ پاک دی ذات میرے قرضے اتار دے، اللہ پاک دی ذات میرے مقروض کو میری تکلیفاں تے میرے قرضے اتار دے، تے اس نو چاہیے لا حول ولا قوت الا باللہ کثرت دے نال پڑھنا شروع کر دے۔ اچھا ماشاءاللہ مکی روڈ تے کر اسماعیل جی صاحب آ گئے، بس انشاءاللہ جو ہی اندر پڑھو گے اللہ خیر کرے، آپ ہوتے کر سکتے تھے اللہ خیر کرے۔ بھائیو دوستو میں دس رہا جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ دا وظیفہ اپنی زبان تے جاری رکھدا ہے تے بندہ مایوس ہو جاتا ہے تے اللہ پاک دی ذات اودیاں مایوسیاں ختم کر دیندا ہے۔ جڑا بندہ دل دے اندر ڈر خوف رکھدا ہے، کئی ایسے بندے نے ڈر خوف دی وجہ تو مسجد دے اندر صبح فجر دی نماز پڑھن واسطے نہیں آتے، کاری نماز نہیں پڑھتے، اے نہ ہوئے نماز پڑھن جائیے تے کدھر رستے چ کوئی گیٹ نہ اے بھی ہوتا ہے۔ دعا پڑھ کے تیرا کام میں نکلنا، بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ، دعا پڑھ کے کام میں تیرا نکلنا کرو، اللہ تیریاں بھی حفاظت کرے گا، تیرے مال جان کی بھی حفاظت کرے گا۔ اور تے صحیح اللہ دی طرف اللہ دے نبی پاک علیہ السلام والسلام دی فرمان دی طرف رجوع دے، جڑا بندہ مایوس ہو گیا اس کو چاہیے کثرت دے نال لا حول ولا قوت الا باللہ پڑھنا شروع کر۔ اسی طرح حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بیان کرتے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں دعا واسطے دعا دے اندر تواڈے تے کتنا کو درود پڑھاں، دعا دے اندر میں تواڈے تے کتنا کو درود پڑھاں۔ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا اے ابی اگر تو دعا دے اندر درود زیادہ کر دے تیرے واسطے بہتر ہے۔ نبی پاک علیہ السلام دا صحابی کہتا ہے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ کہتے ہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں دعا دے 4 حصے کر لینا، ایک حصہ تواڈے تے درود پڑھ لواں، 3 حصے میں دعا مانگ لواں کراں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے ہیں ابی اگر تو دعا دے اندر درود زیادہ کر دے تیرے واسطے بہتر ہے۔ نبی پاک علیہ السلام دا صحابی کہتا ہے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ کہتے ہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اگر میں دعا دے اندر 3 حصے تواڈے تے درود پڑھ لواں تے 1 حصہ دعا مانگ لواں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے ہیں بھائی اگر تو درود زیادہ کر دے تیرے واسطے بہتر ہے، اگر تو درود زیادہ کر دے نا تیرے واسطے بہتر ہے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ کہتے ہیں اللہ دے رسول علیہ السلام میں تو ساری دی ساری دعا پڑھے تے درود ہی پڑھتا رہاں گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے ہیں اے بھائی اگر تیری کیفیت اے بن گئی تو ساری دی ساری دعا میرے تے درود ہی پڑھتا رہے گا تے اللہ پاک دی ذات تینوں بن منگے ہی عطا کر دے گا۔ اللہ پاک دی ذات تینوں بن منگے ہی عطا کر دے گا۔ آگے نہ کری صاحب کتے چلو اللہ پاک دی ذات ہے جو سنایا جو تو صاحب باپ نے سماعت فرمایا اللہ
قبول فرما کے سارے سارے واسطے نجات کا ذریعہ بنائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب.